اللہ تعالی دے عذاب دی ایک سخت ترین جھلک ویکھی زلزلہ جس نال لکھاں بندے دب گئے نے، زمین دھس گئے نے۔ 60,000 دے لگ بھگ فوج بارڈر تے جڑی پئی سی وہ غرق ہو گئی، جہاں نام باہر نہیں کڈیا گیا۔ جی مینو دوستان نے بیان کیتا ہے جڑے اتر گئے نے، اخباری بیان کے مطابق 10 لاکھ بندہ تو لاپتہ ہے نا، پتہ ہی کون کتنے مکین مکان دونوں ختم ہو گئے ہیں، کتے مکین رہ گئے نے، مکان مک گئے ہیں، کتے مکین ہیں پر مکان کو نہیں رہا، یا مکان ہے تو مکین کوئی نہیں، عمارت کھڑی نے بچ وسن والا کو نہیں رب چڈیا۔ ایک سخت ترین جھلک ہے اللہ تعالی دے عذاب دی۔ انج تے یہ دنیا واسی عذاباں چ رہی، لیکن وہ کیونکہ ہمیشہ لتر کھان والا بندہ لتر کا عادی بن جاتا ہے، انہوں پھر محسوس نہیں ہوتا۔ کسی بندے نو بیماری لمبی لگ جاوے نا، لمبی بیماری کئی عرصے دی، پھر انہوں محسوس نہیں ہوتی، لگا پھرتا ہوں۔ تو کیونکہ اسی لتر کھان دے تے بیماری دے عادی بن گئے ہیں، جو کچھ وچ وچالے ساڈے نال ہوندا ہے پیا وہ تے خیر محسوس ہی نہیں ہوندا نا، لیکن یہ وڈا ایک جھٹکا وجہ ہے، محسوس بھی نہیں ہویا۔ کھلے کھان دے تے لعنت لین دے ایڈے ایک عادی بن چکے ہیں کافراں دے پیچھے لگ کے کہ ایڈا وڈا جھٹکا جڑا ہے، کوئی کہہ رہے ہیں رحمت ہے، کوئی کہہ رہے ہیں شہادت ہے۔ ایسی لعنت پی گئی ہے کہ عقل حیران رہ جاندی کہ اس دنیا چو عقل کدھر گئی، ایمان نام دی شاہی کو نہیں رہی۔ اللہ تبارک و تعالی نے سچ فرمایا ہے قرآن حکیم دے اندر، سورت یونس اور آیت نمبر 100، وما كان لنفس ان تؤمن الا باذن الله ويجعل الرجس على الذين لا يعقلون۔ اللہ تبارک و تعالی فرماندا ہے کوئی شخص اللہ تعالی دے اذن تو بغیر ایمان نہیں لا سکتا، اور اللہ عذاب کرتا ہے ان لوگوں پر جو عقل نہیں رکھتے۔ ان کا مطلب بے عقلاں تے عذاب آتا ہے، عقل والوں تے عذاب نہیں۔ تو بزرگ فرماندے نے ایمان تے عقل کٹھے رہندے نے، ایمان مکے تے عقل ٹر جاندا ہے، یہ دونوں نکلن تے حیا نکل جاندا ہے۔ تو کیونکہ اس عذاب الہی نو یورپیاں وہ تو سارے ازلی دشمن ہوئے، انہوں کا تو کام یہ ہوئی ہے کہ مرن کسی طرح، انہوں کا مقصود یہ ہوئی ہے سارا۔ ساری گورنمنٹ انہوں خدا اونج ہی گرک کیتا ہوا ہے، یہ اونج اپنے بھی دشمن نے، اپنے دے بھی دشمن نے، یہاں بھی یہ ہوئی۔ کئی آخر امتحان ہے، لو یہ باجدید گستامی نے جنہ کا امتحان ہونا ہے، یہ امام حسین نے حال ہے نا جنہ کا امتحان ہونا ہے۔ ہوں کیوں لفظ عذاب نہیں بولیا جا رہا کہ عذاب آتا ہے گندے عملوں سے، تو آپ گندا کیون آخیے؟ جی گندا آنے تو اصل تو سارا نظام جہاں اندر تو توبہ کرنی پینی ہے، تو یہودی توبہ والے پاسے جان دینا ہی نہیں، لہٰذا وہ آتا ہے عذاب آخو ہی نہ، کوئی آ کے شہادت، کوئی آ کے رحمت۔ تو میں اس وقت جناب نو
اللہ تعالی دے عذاب دے بارے قرآن پاک اور احادیث مبارکہ دے وچوں سناونا ہے. آخر دے اندر آن کے تینا تے تبصرہ تھوڑا جا کرانگا. سناونا اس واسطے وے کہ تاکہ اللہ تعالی دا جو اس عذاب بھیجن کا مقصد ہے کہ یہ لوگ ہدایت والے پاسے آ جاون جڑے باقی رہ جان. وہ مقصد اساں حاصل کر لئیے تاکہ اسی ہدایت والے پاسے آ جائیے اور سڈے اندر خوف پیدا ہو جاوے اور سانو اپنیاں کیتیاں دے اوتے ندامت شرمندگی ہوئے. اللہ تعالی دے عذاب تو بچن دا واحد ہی کوئی حل ہے ذریعہ ہے کہ بندے آپ مجرم آخ کے مولا نو عرض کرن کے عذاب دے مستحق کر. سجنوں جیڑی قوم عذاب الہی تو مطمئن ہوئے انہاں تے عذاب آندا ہے. یہ قانون تے دستور ہے. جیڑی قوم سمجھے اساں عذاب دے حقدار ہی نہیں وہی عذاب دے حقدار ہوندے. اور جنہاں سے اللہ تعالی فضل و کرم کرنا ہوئے بچانا ہوئے وہ آپ عذاب دا حقدار سمجھتے ہیں اور سمجھتے ہیں کہ پاسوں دا فضل بچائی آندا ہے. اصل جڑے کرتوت کرنے آپ سارے عذاب والے نے. جب بندے اندروں اقرار اعتراف کرن اللہ تعالی تو معافی توبہ کرتے رہن اللہ تعالی انہوں تے عذاب نہیں کرتا. وما کان اللہ لیعذبہم وہم یستغفرون. اللہ تعالی فرماتا ہے اللہ تعالی یقیناً ان کو اس وقت عذاب نہیں دے گا جب یہ مجھ سے معافی مانگتے ہیں. جب معافی منگتے رہن اس وقت میں عذاب نہیں. جب معافی دا مطلب ہے مغفرت معافی چڈن گے آپ سمجھ گے صحیح تے ترقی تے فلاح پائی کھڑے اس لیے عذاب آ جاتا ہے. ہوں اس گل دی دلیل تمہوں میں احادیث مبارکہ وچوں سناواں کہ اللہ تعالی دے عذاب تو تے رب دا پاک محبوب ڈردا رہندا سی. جنہاں دے صدقے عذاب ٹلدے نے نا جنہاں دی برکت نال عذاب ٹلدے نے او رب سونے دے محبوب کنا اللہ تعالی دے عذاب تو ڈردے سن. دو احادیث مبارکہ اس سلسلے وچ تانوں سنانا. یہ بخاری مسلم تے صحاح دی روایتاں نے. اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کہ میں سید الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نو کدی ان نہیں ویکھیا کہ آپ سرکار ان ایک ہسے ہون جس نال آپ سرکار دے آپ اندر دے مسوڑے مینوں باہر ظاہر آئے ہون دسا. یہ آپ دے خوف دا عالم سی. تے جدوں آپ وکان اذا رآ غیمن اور ریحن عرف ذالک فی وجہہ. جب آپ صلی اللہ تعالی علیہ وسلم کوئی بدل ویکھدے سن تے کوئی ہوا آندھی ویکھدے سن نا تے آپ دے چہرے انور دے اندر آثار علامات ظاہر ہونے شروع ہو جاندے سن. پتہ لگدا سی جویں آپ ڈردے پے نے. فقلت یا رسول اللہ میں عرض کی تھی یا رسول اللہ ان الناس اذا رأوا الغیم فرحوا رجاء ان يكون فيه المطر واذا رأيته عرف في وجهك الكراهية. یا رسول اللہ جب لوگ بدل ویندے نے تو لوگ تو ہوندے نے خوش تے جناب جدو بدل ویندے جے آپ دے چہرے انور ناپسندیدگی دے آثار نمایاں ہونا شروع ہو جاندے نے. ہے جی تو آپ نے فرمایا یا عائشہ ما یؤمننی ان یکون فیہ عذاب ما یؤمننی ان یکون فیہ عذاب کہ میں مطمئن اس گل تے نہیں ہو سکتا اندے عذاب ہوئے. قد
عذب قوم بالریح وقد راى قوم العذاب فقالوا عارض ممطرنا. سرکار نے فرمایا کہ ایک قوم نو اس ہوا دے نال عذاب دتا گیا ہے تے انہاں جدوں ویکھیا سی بدل دے کئیاں نو بدلاں نال عذاب آیا تے انہاں ویکھیا عارض ممطرنا بدل ہوندا ہے پیا پانی بارش لے کے تے ہے سی وہ عذاب لے کے پیا ہوندا. قرآن نے انہوں بیان فرمایا سورۃ احقاف فلما رأوا عارضا مستقبل اوديتهم قالوا هذا عارض ممطرنا. جب انہیں بدل ویکھیا ہوندا انہاں دیاں وادیاں ول لگا ہوندا تے کہن لگے عارض ممطرنا تے بدل ہوندا پیا جڑا سانو بارش دین ہوندا ہے تے او بارش پانی دی بارش نہیں سی او پتھراں دی بارش لے کے لگا ہوندا سی. اللہ سونے دے پاک محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نے وجہ بیان فرمایا میں اس واسطے جدوں بدل آوے نہ ہوا آوے نہ اس لیے میں جناب اپنے چہرے دے اندر خوف دے آثار آ جاندے نے. معلوم ہویا اللہ دے پاک حبیب صلی اللہ تعالی علیہ وسلم امت نو سبق پڑھا گئے نے. امتیو کبھی رب دے عذاب تو بے خوف مطمئن نہ ہویا جے ہمیشہ ڈر وچ رہیا جے ہوا آوے تاں وی ڈریا جے بادل ویکھو تے تاں وی ڈردے رہیا جے. توجہ نال بول سبحان اللہ. سجنا ادھر ویخ آپ تقریر سنیا جنہیں سانو تقریر لانتیاں مار چڈیا ہے. قسم خدا دی کر کے آنا انہوں نے مرادا بے خوف کیتا. کسے آخیا 11ویں پہ دے جی تے عذاب ہونا کسے کچھ آخیا اور ظالماں پتا کوئی نہیں. رب وحدہ لا شریک مولا دے نال جدوں دین اودے نال ٹکر لا لوے تے اون دے دشمناں نال بندہ یاری لا لوے پھر کوئی ولی نبی انہاں نوں عذاب تو بچا نہیں سکدا ہوندا. قسم خدا دی کر کے آنا بچن دا ایکو ہی طریقہ ہوندا ہے بندہ اللہ دے دشمناں نال توڑ کے رب وحدہ لا شریک دے دین نال جوڑ لوے. جدوں زمین دے اوتے مخلوق روے اللہ دا رحمت والا عرش ہل جاندا وے. ہن ادھر ویکھ توجہ نال چپ کرو ذرا غور نال بولو سبحان اللہ. ادھر ویکھ ہن میں تینوں ذرا پچھلیاں قوماں دے حالات سناواں. اللہ سونے دے قرآن وچوں مولا تعالی دے قرآن پچھلیاں قوماں دے جو حالات بیان کیتے نے عذاب دے انہاں دے عملاں دے او محض اس واسطے نہیں جو رب سونا قصے پسند کردا وے. ہاں جی یہ کوئی قصے کہانیاں دی کتاب نہیں. مت تو کسے لعنت سانو ایتھے پے گئی ہے کہ اساں سمجھیا کسے کہانیاں دیاں کتاباں نے کہ ساٹے پانچ لگیاں کھڑیاں نے سویرے سویرے جناب قرآن مجید پیا پڑھیندا ہے یا سن تو فیض یاد پہ یا قصہ سن کے دے قصے تو محل لذت پہ لینے. ہاں جی یا جناب جی ٹی وی ایسیاں دیا گڈیاں دے اندر قرآن مجید دے بارے ہاں جی قرآن مجید دیا قصہ بڑی ہوئی لگیاں کھڑیاں دے قوم سن کے پی جناب ستی پئی اے سی دے ٹھنڈے جناب ٹھنڈیاں ہواواں دے وچ سنتی پئی جناب مست پئی تے ادھر قرآن پہ مکدا وے. اساں سمجھیا محل کسے کہانیاں دی کتاب ہے. رب جو لفظ اتاریا ای مومناں دی ہدایت واسطے اتاریا وے. جڑا عذاب رب سونے پچھلیاں قوماں دا بیان کیتا وے اون دا مطلب اے وے کہ انہاں جڑے کرتوت کیتے سن جے تساں کرو گے عذاب تواڈے تے آ جان گے. جڑے کرتوت انہاں کیتے سن جے تساں کرو گے تساں میری رنجش وچ آ جاؤ گے میرے عذاب وچ آ جاؤ گے ناراضگی وچ آ جاؤ گے. جے انہاں رب تو بچنا چاہندے جے انہاں قوماں دے عملاں دے نیڑے نہ جایا جے میں تانوں عذاب تو محفوظ رکھاں گا. پر سجنا رب کی رعایت کرے او وی رب دی مخلوق سن تے اساں وی رب دی مخلوق ہاں. ہاں جی او کوئی رب وحدہ لا شریک نو جمدیا دشمن نہیں سن. قسم خدا دی کر کے نہ انہاں دے عمل بدلے تے انہاں تے عذاب رب سونے دے آئے ون سون نے. ساڈے عمل بدلے عقیدے بدلے ایمان بدلے نظریات بدلے سوچاں بدلیاں تے وہ کچھ آنا وے. قرآن الحمد تو لے کے والناس تک کے سکھاں واسطے نہیں آیا. اگرچہ اج ونڈ کر کے جناب وہابیاں دو چار آیاتاں چن لیاں ولیاں دے خلاف پڑھنیاں شروع کر دتیاں. شیعہ دو چار چنیاں تے اہل بیت دے حق وچ پڑھنیاں شروع کر دتیاں. انہاں بریلیاں چنیاں تے انہاں نام مراداں نے جناب ولیاں دیاں شاناں دے حق جناب ہاں جی شاناں دے بیان وچ پڑھنیاں شروع کر دتیاں. تے باقی قرآن نہ کسے سنیا تے نہ سنایا نہ بیان کیتا نہ قوم ضرورت سمجھیا. قوم بھی نیڑے نہ لگی. قوم آخیا لے بھی وہی مولی بلاؤ 10,000 انہوں دیو جڑا بخشوا کے ٹر جاوے. اپنے آپ جے کوئی بخشیش پوے تے رب تے عذاب تو بچ جاوے تے پھر ایک ہی پچھلیاں قوماں تے عذاب ہونے سن.
جن گھر کوئی پہ نہیں اس نظریے انہوں نے آخیا لو جی اپنے آپ عذاب تو بچ جائیے اپنے آپ چنگی اپنے آپ جنتی سمجھنے لگ پے تے اللہ سونے دے عذاب دے حقدار ہونا سمجھے ہی نہ اس واسطے وہ برباد ہوئے سجنا وحدہ لا شریک مولا دے عذاب تو محل اپنے نیک خیالاں نال بندہ نہیں بچ سکتا جے بچ سکتا ہوئے مولا دے بچا ہی بچ سکتا ہوئے خوش خیالیاں مار گئی خوش خیالیاں بھائی بابے جی سان خوش کی رکھیں گے پیر سان خوش کی رکھیں گے اصل یہاں خوش کی رکھیں گے رب آپ خوش یہ نہ سوچا وا نہ مرادا خدا وحدہ لا شریک مولا ایویں خوش خیالیاں راضی نہیں ہو جاتا انہوں راضی کرنا پہنتا ہے انہوں مناونا پہنتا ہے توجہ نہیں فرمائی اور دیکھو تمہوں میں سورت اعراف دے وچوں ترتیب نال اللہ تعالی نے عذاب قوماں دے مختلف نبیاں دیاں امتاں دے بیان کیتے ہیں وہ تمہوں میں اس لیے سنا دینا تے او عذاب انہاں نے سنو گے تے اج والے تے آکھو گے بالکل ہو بہو وہی آئے کھڑے نے ہاں دیکھو گے نا جی آپ شہید ہاں پھر وہ بھی شہید سن ہاں زلزلہ ساڈے تے آئے زلزلے انہوں تے آتے سن اگو حدیث سناواں گا نہ مراد اس حد تک بےمان ہو گئے نے میں جو اگلے دن بس حدیث بیان کی تھی پروفیسر خردیر بیٹھا سی مینوں آتا لے نبی کی امت پر تو عذاب آنا ہی نہیں ہے میں حدیث بیان کی تھی کہ عذاب نہیں ہو میں کہ بےمان تینوں پتہ کوئی نہیں تو جہل نہ مراد ابو جہل تو یہودی دا پروفیسر ہے تیرے قرآن حدیث تک ہی پتہ یہودی دا ٹٹوا تو تے قوم نو مارن والا تو کس کی پروفیسر آیا تو تے توپاں دی تھاں تے انگریزاں نو کم دے رہا ہے بےمان ہوں ویکو بیان سنو رب سونے دے سورت اعراف پہلو اللہ تعالی نے حضرت نوح علیہ السلام کا بیان فرمایا ارشاد ربانی لقد ارسلنا نوحا الى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من اله غيره اني اخاف عليكم عذاب يوم عظيم قال الملأ من قومه انا لنراك في ضلال مبين اللہ تعالی فرماندا ہے اساں نوح نو بھیجیا انہاں دی قوم لے انہاں دی قوم اللہ تے آپ نے جا کے فرمایا ہے میری قوم اللہ تعالیٰ دی عبادت کرو تہاڈا اودے سوا کوئی معبود نہیں میں بے شک ڈرنا وا بڑے دن دے عذاب تو ہجی تہاڈے تے ڈر کرنا وا کہ اس عذاب دے اس بڑے دن دے عذاب وچ نہ پھس جاؤ قال الملأ من قوم انہاں دی قوم دے کچھ لوگ کہن لگے ہجی انا لنراک فی ضلال مبین اساں تینوں پکی گل گمراہ سمجھ لیا تو تے راہوں بھٹکیا پھرنا میں سیدھے راہ تے اساں ٹرنے پھرنے اج تو بچنا چاہنا ہے ساڈے مگر آ جا ہجی قال یا قوم لیس بی ضلال ولکنی رسول من رب العالمین حضرت نوح علیہ السلام نے فرمایا ہے میری قوم میں گمراہ نہیں ہوں کوئی گمراہی کا میرے نال تعلق نہیں میں رب العالمین کی طرفوں پیغام لے کے تواڈے تک پہنچیا جے ابلغکم رسالات ربی وانصح لکم واعلم من اللہ ما لا تعلمون آپ نے فرمایا میں اپنے رب دے پیغام تانوں پہنچانا پیا جے تے تہاڈی خیر خائی پہ کردا جے میں تہاڈی خیر خائی تے چنگائی چاہندا جے واعلم من اللہ ما لا تعلمون میں اللہ تعالی دی طرفوں او کچھ جاننا وا جو تساں نہیں جان دے لہذا جڑیاں گلاں میں تہاڈے نال کرنا وا پیا تساں سمجھو تانوں سمجھ نہیں میں سمجھنا وا پیا میری گل تے چل جاؤ اب عجب تم جاءکم ذکر من ربکم علی رجل منکم لینذرکم ولیتقوا ولعلکم ترحمون کیا تسا تعجب کر دے ہو کیا تعجب کر دے ہو تواڈے کول تواڈے رب دی طرفوں ذکر آ گیا ہے ایک ایسے مرد دے اوتے جڑا تواڈے وچوں ہی پیدا ہوئے لینذرکم تاکہ تانوں ڈراوے والا تتقوا تے تسا بچ جاؤ پرہے اللہ دے عذاب تو بچ جاؤ ولعلکم ترحمون تاکہ تواڈے تے رحم کیتا جاوے فکذبوه فانجیناہ والذین معه فی الفلک واغرقنا الذین کذبوا بآیاتنا انہم کانوا قوما حمین جھٹلایا لے تو کوڑا پہ کوڑ ماری جانا ہے میرے ہی جانا میں لیکن گل ایک کدو ساڈے تے عذاب ہونا ہے بس جدوں نہ جھٹلایا رب وحدہ لا شریک مولا جنہ چر انہاں نوں مہلت نہیں سی دتی فال جائنا ہو اللہ سونے نے فرمایا سانوں انہوں نجات دتی والذین معه فی الفلک اور فرمایا جڑے اون دے نال سن انہاں
جھٹلایا ساری آیاتاں جھٹلایا تے جلال دے سن میں کوڑ ماری جانا ہے میں گلاں کیتی جانا ہے میں مولوی بنائی جانا گلاں جڑے انہاں بکواساں کردے نہ سونا نوں غرق کیتا اللہ سونے نے فرمایا انه كانوا قوما حمید او فرمایا سارے انے سن انی قوم سی جڑے ساڈے نبیاں نوں اس لفظ پر بولدے سن ساڈے دین نوں کن نہیں سن ویکھدے حقیقت نہیں سن ویکھدے پے ہجو انے سن معلوم ہویا جڑا جدوں قوم تے عذاب آوے گا جس قوم تے عذاب آوے گا جڑی برباد ہوے گی وہ اندروں دل دی انی ہو جاوے گی اکھاں نے انہاں دی ویکھدیاں سن پر دل نہیں سن ویکھدے